الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخریق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام ناطقانان شیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجدائی پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بسلسلہ سالانہ ختم شریف مکرمی و محترمی عزیزم جنابی حاجی محمد اقبال صاحب اور انہ دے دیگر برادران نے اپنے والدین اور اپنے بھائی مرحوم دے سال ثواب واسطے اس محفل مبارکہ دا انعقاد فرمایا دعا ہے کہ اللہ رب العزت نبی کریم علیہ السلام دے والدین دا صدقہ حاج صاحب دے والدین دے اللہ درجات دی بلندی فرمائے اور حضور علیہ السلام دے نواسا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی کربلا دی 10 محرم دی دوپہر دا صدقہ اللہ ساڑی اس پہر نو قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائی وقت کافی گزر گیا آپ کافی دیر دی تشریف فرماؤ میں بلا تمہید بات شروع کر رہے ہیں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی فرمایا لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی جڑا نبی الامی اس رسول دی پہچان کی یہ فرمایا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یہ اوہی رسول ہے کہ ادھے آمن تو پہلے ادھا تذکرہ انجیل اچ بھی لکھیا پاندے سن تے تورات اچ بھی لکھیا پاندے سن اس آیت مبارکہ دا ایک لفظ نبی کریم علیہ السلام دی ناتے پاکے اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول او لوگ جڑے رسول دی اتباع کر دینے اہل علم نے ارشاد فرمایا کہ اتباع دا معنی ہے کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آن والا اوتھے اوتھے قدم رکھے انہوں اتباع کیا جانا ہے
اللہ کریم نے ارشاد فرمایا کہ معبود تسی اعلان فرما دیو کہ ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، کہ جنہوں اللہ نال محبت ہے، اللہ فرماتا اپنی محبت دی دلیل دیو، تے دلیل کی یہ فرمایا فاتبعونی او محمد دی اتباع کرو۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت فرمایا تو کفار مکہ نے نبی کریم علیہ السلام تو سوال کیتا کہ محمد بن عبداللہ اگر تسی نبی تے رسول ہو تے آؤ نہ اس طرح کام چلا لئیے، کدے کدے تسی ساڑھے بتاں دی پوجا کر لیا کرو، کدے کدے اسی تہاڑے خدا دی عبادت کر لوانگے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے روح کے عرض کی تھی، یا اللہ تیرا تے میرا رشتہ توڑن واسطے آئے نے، مگر میں نے تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا وہ محمد دے بوئے بیٹھا چاچا ہی ہوئے محمد لگ دے کچھ نہیں۔ اللہ فرما سونے آج تو میرے پچھے اپنے چھڑ لگئے، پھر تیری واللیل ظلفہ چل کھیڑن والے نحامین دے کنڈلان دی قسم ہے، ساری رات ایک اللہ تے کھلو کے قرآن تے نفل پڑھ دا دوے جڑا تیرا نہیں بنا لگا اسے بھی کدوں اپنا بنا لگے، اسی انہوں ہی اپنا بناواں گے جڑا تیری اتباع دا رنگ چڑھا کے آوے گا، پاویں پھر وہ گورا ہوئے تے پاویں کالا ہوئے۔ اللہ فرمایا نہ میں کسی دے قصر ویکھنا، نہ محلات ویکھنا، نہ میں امیر تے غریب ویکھنا، نہ میں آقا تے غلام، نہ مقتدی تے امام ویکھنا، میں ویکھنا میرے یار دے اتباع دا رنگ کنے چڑھائے، اور نہ چڑھاوے تے ابو اللہ ورگا گورا نہ چڑھاوے تے رب نو سونا نہ لگے، تے جے یار دا رنگ کالا بھی لال چڑھا روے تے رب نو اوہی سونا لگدا ہے۔ پیر باہو نے فرما کہ دل کالے نالوں منہ کالا چنگا، دل کالے نالوں منہ کالا چنگا، جے کوئی اس نو جانے ہو، منہ کالا دل اچھا ہووے تاں دل یار پچھانے ہو، ادا دل کالا تے رنگ گورا، اللہ نو سونا نہ لگا تے ادا رنگ کالا پر دل گورا سے نا اللہ نو اس سونا لگا کیونکہ اتباع والا ہے۔ مگر میں جڑے لفظ تے گفتگو کرنا چاہنا اج دی محفل دے حوالے نال فرمایا نبی الامی، اے او نبی ہے جڑا نبی بھی ہے تے امی بھی ہے۔ امی دا معنی جڑا نہ لکھیا ہوئے تے نہ پڑھیا ہوئے، بعض لوگوں نے ترجمہ کیتا کہ ان پڑھ نہیں، بلکہ ادا معنی اے تے ترجمہ اے کہ جڑا نہ لکھیا ہوئے تے نہ پڑھیا ہوئے مگر کائنات نو پڑھاون واسطے آوے۔ تے جدو نبی کریم علیہ السلام دے پڑھن تے پڑھاواں بھی واری آئی، تے کائنات دی تاریخ گواہ کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے کسے انسان دے سامنے زانوے تلمس طے کر کے الف با تا سا نہیں پڑھیا، جدو پڑھن تے پڑھاواں دی واری آئی اللہ کریم نے رجا فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ پروردگار نے فرمایا او رحمان جنہیں اپنے یار نے قرآن پڑھایا، عرض کی دیا لکھدوں پڑھایا، فرمایا علم القرآن خلق الانسان۔ پروردگار نے رجا فرمایا او رحمان جنہیں یار نے قرآن پڑھایا پھر انسان بنایا۔ پتہ چلے اللہ دسنا جاندے ہیں میں انسان بعد چ بنایا، محمد قرآن پہلے دا پڑھایا۔ او نوجوان سے لفظ امید ہے کہ میٹھا جت ترجمہ کراؤ، حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں امدہ مانا مائے جی میں مکہ المکرمہ نو ام القرآن کیا جاندہ ہے، جی میں سورہ فاتحہ نو ام القرآن کیا جاندہ ہے۔ اللہ نے فرمایا نبی الامی فرماتے ہیں امدہ مانا مائے کہ نبی الامی دا مانا بڑھیا او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے، انہاں نبیاں جو بھی نبی عیسیٰ علیہ السلام نے جنہ دا باپ کوئی نہیں ماں انہاں دی بھی ہے، پر جدو کملی والے دی باری آئی اللہ نے فرمایا نبی الامی، فرمایا او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ اللہ فرمایا کائنات والے ہوں جی میں رسولہ وچ محمد ورگا رسول کوئی نہیں، اے میں ماں وچ آمینہ برگی ماں کوئی نہیں۔ اچھا بھائی ہونا ایتھے سبحان اللہ بولے گا جنہوں اپنی امی نال پیارے
تسی نات خانہ نو خطبہ نو پرچی لے کے بھیج دیو کہ ماں دی شان سناؤ. کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے نا. کملی والے دی ماں دی عظمت بیان کریے, کملی والے نو بڑی ٹھنڈ پیندی ہے. میں نو یقین ہے تسی بولو گے سبحان اللہ. میں تو 2 سال پہلے ٹھیک ٹھاک چھڑ کے گیا سا ماشاءاللہ. اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ. ہاتھ کھڑا کرن دا مطلب یہ ہوندا ہے کہ مینوں تہاڈے ہاتھ کھڑا کرن دا فائدہ کوئی نہیں. یقین کرو میں ہاتھ اس واسطے کہہ رہا کھڑے کرو کہ اللہ کریم نے سورہ یاسین میں فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گی, ہاتھ بولن گے. میرا جی کردا جدو اللہ ساڈے ہاتھ نو پوچھے قیامت نو کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردا رہیا, تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. پر جدو کملی والے دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا. اس ہاتھ نو اپنی بخش دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ. بھائی میں تانوں ماں تے باپ دی عظمت اج دے ختم شریف دے حوالے نال عرض کرنی ہے, مگر میں آیت مبارکہ ذرا منفرد پڑھیے کہ نبی کریم علیہ السلام دی ماں دا ذکر نہ کریے تے ماں دی شان بیان ہو ہی نہیں سکتی. کائنات دی سب تو عظمت والی ماں تے اوہی ہے نا جڑی نبی دی ماں ہے. ماں تے میری تے تہاڈی نہیں, ماں ساڈیاں ماواں دے قدماں تھلے جنت ہے. تے جڑی ہووی محمد دی ماں دیہاتی ماحول ہے. اج اقبال صاحب ساڈا بابا کوئی بھی دیہات دا سویرے ڈیرے تو دودھ لے کے آوے نا تے مائیاں وڈیریاں کی کردیاں جڑے برتن جو دودھ گرم کرنا ہوئے انہوں 10 بار کلمہ پڑھ کے بار بار دھوندیاں, بار بار دھوندیاں, بار بار دھوندیاں. تے منڈا پوچھے نا امی اے برتن نو کلمہ پڑھ کے بار بار کیوں دھوندی ہو؟ تے ماں کہندی ہے پترا وے دودھ رب دا نور ہوندا نا, تے دودھ رب دا نور ہوندا ہے تے میں پانڈے چ رکھنا تے ذرا پاک کر لواں. تے یار پنڈ دی مائی نو پتہ ہے کہ دودھ رب دا نور ہے, پاک پانڈے چ رکھنا ہے. تے رب نو نہیں سی پتہ میں اپنا محمد نور کیڑی ماں دے پیٹ چ رکھن لگا. اس ماں نو رب نے کنا کو پاک پیدا کیتا ہوئے گا جڑی ماں چ اللہ نے اپنا نور رکھیا ہوئے. او ماں جدا نا ہی آمنہ ہے. آمنہ دے 3 معنی امن والی, امانت والی تے ایمان والی. او ماں جدا نا ہی ایمان والی ہے. اس ماں دیا میں کی عظمتہ سناوا. اللہ نے فرمایا نبی الامی, اے او ماں رسول ہے جڑا ماں والا نبی ہے. ہر انسان اپنے نام دے نال اپنے باپ دا نام لکھ دے, اپنے باپ دا نام لکھ دے. جدو ماں دی عظمت دی باری آئی تے اللہ نے فرمایا نبی الامی میرا نبی محمد ہوئے جڑا ماں والا نبی ہے. اتھے ماں دا نام رکھیا گیا. پتہ لگیا کہ ماں نو اللہ نے عظمت عطا کر رہی ہیں سننا. اس واسطے کملی والے دا لقب رکھیا کہ ماں والا نبی, ماں والا نبی. آؤ میں اس ماں دی شان سناوا. قیامت نو تہاڈی تے میری امی دی شفاعت اسے امی دے پتر نے کرنی ہے. اچھا بولو سبحان اللہ. جتنا بڑا اجتماع ہے تہاڈی تے آواز مدینے تک ٹر جانی چاہیے. میں دعا کرنا ہے علماء سٹیج تے بیٹھے آمین کہن یا اللہ جڑا اچھا بولے نا اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اور رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے کے آوے. تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے انہاں ج جاگ دے محفل وچ حضور دا دیدار نصیب فرما. قولیں دے والی صلی اللہ علیہ وسلم دی امی جان سیدہ آمینہ مدینہ جب پیدا ہوئی ہیں. حضرت وہاب بن عبد مناف دے گھر بیٹی آمینہ پیدا ہوئی. سیدہ آمینہ مدینہ دی گلی چ پیاں کھیل دیاں ہونے تے بچپن دی عمر اچانک شور اٹھے آؤ. اے سودا بنت زہرا آئی ہے. اے سودا بنت زہرا عورت جڑی بہت بڑی کہنا عورت ہے, بہت بڑی عالمہ تے فاضلہ عورت ہے. لوگاں دے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے. سیدہ آمینہ بچیاں چ پیاں کھیل دیاں ہونے اچانک شور اٹھیا سودا بنت زہرا آئی ہے. لوگ اپنے بچے کی داراں چ لے کے کھڑے ہو گئے. سیدہ آمینہ بھی گٹار وچ کھڑیاں ہو گئیاں. اے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دسی جا رہی. جدوں سیدہ آمینہ دی واری آئی لکیراں ویکھ کے پوچھ دی لوگوں اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا اے وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہذہ النذیرہ او تلد النذیرہ. کہن لگی میرا علم کہندا ہے اے آمینہ یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے, یا آپ نبی بنے گی. یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی.
آؤ واقعہ سی کہ مدینہ طیبہ سیدہ آمینہ بچپن چی مشہور ہو گئی ہیں تے مدینہ دی عورتاں بے کے کہنا آمینہ کسے نبی دی ماں بڑھے گی، آمینہ کسے نبی دی ماں بڑھے گی۔ جدو حضور دے والد گرامی جوان ہوئے نا مکہ شریف دے اندر تے سیدہ آمینہ مدینہ جوان ہوئیاں۔ یاد رکھیے گا کہ مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے، حضور دے نان کے بھی مدینہ، حضور دے والد گرامی حضرت عبداللہ دے نان کے بھی مدینہ، حضور دے دادا حضرت عبدالمطلب دے نان کے بھی مدینہ۔ کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے تے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے۔ شادی نبی دی امی تے بابا جان دی تے رشتہ کران والا 40,000 نبیاں دا دادا جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ رشتہ لکے آئے۔ نوجوانوں شادی ہو گئی، رشتہ طے ہو گیا، صحیح مجلس دے اندر نکاح پڑھ دیتا گیا۔ گرامی قادر اسے ہی مجلس دے اندر نکاح پڑھ دیتا گیا۔ جڑی برات دا دولہ عبداللہ تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے بن کے آئے ہون گے۔ رواج ایسی کہ دولہ 3 دن تک دلہن دے گھر رہندا سی، 3 دن مکی مدینے رہ کے تے جدو قافلہ مدینے تو مکے والا آیا نا تے سیدہ آمنہ فرما دیا میں دلہن بن کے مکے آئی تے آپ فرما دیا میں مکے آ کے ناز کران کہ جس گھر وچوں آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے تے جس گھر وچ آئیاں تے کائنات دا اتنا معزز گھرانہ ہے کہ جنہ دی گلی چوں بھی لوگ گردن جھکا کے گزر دینے کیونکہ کعبے دے متولی دا گھرانہ ہے نا۔ ایک دربار دا سجادہ نشین ہوئے تے وہ پیر ہوندہ ہے، وہ کڈا بڑا پیر ہوئے گا جڑا کعبے دا سجادہ نشین ہوئے گا۔ نبی کریم دے دادا جان کعبے دے متولی سن تے لوگ عزت احترام کردے سن۔ سیدہ آمنہ فرما دیا میں ناز کراں کہ عبداللہ میرے حصے چاہے نے، سونا ہی بڑا سی نا حضرت عبداللہ انہیں سونے سن۔ یاد ہے نا حضرت یوسف علیہ السلام نے ویکھ کے مصر دی عورتاں نے انگلیاں کٹ لیاں۔ امام جلال الدین سیوطی فرما دے جس دن حضور دے والد گرامی حضرت عبداللہ دی شادی ہوئی مکے دیاں 400 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ نال شادی کرنا چاہدیاں سن۔ یار جتے پیچھے مصر دیاں عورتاں انگلیاں کٹ لینا وہ یوسف سونا جتے پیچھے عرب دیاں 400 مر جانو کنا کو سونا ہوئے گا۔ حضرت آمینہ فرما دیا میں ناز کراں کہ عبداللہ میرے حصے چاہے تے عبداللہ فرما دے میں ناز کراں کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ رب نے میرے حصے چ رکھی سی۔ دن بھی خوشیاں راتاں بھی خوشیاں مگر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی۔ نکاح نو 3 مہینے گزرے تے ایک قافلے چ جاندے حضرت عبداللہ مدینہ طیبہ ملک شام ول جا رہے تے اچانک مدینے رک گئے، اتھے بخار ہو گیا تے بخار دی حالت جی آپ اپنے نان کے تے سسرال فوت ہو گئے۔ اج شادی نو 3 مہینے گزرے سن تے حضرت عبداللہ فوت ہو گئے۔ نان کے تے سسرال والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا۔ ادھر سیدہ آمنہ مکے انتظار کر رہی ہیں۔ گرامی قدر حضرات ایک دن سرکار دے دادا جی روندے گھر آئے آگے سیدہ آمنہ دے سر دیا درہ کے فرمان لگے بیٹی آمنہ صبر کری عرض کر دیا بابا میں کدا صبر کران فرما دنے آمنہ دیدیاں دی کا کرنی ہے اسے عبداللہ نے ہونا کوئی نہیں۔ سیدہ آمنہ دے دل دی دنیا اجڑ گئی چیخا مار کے روئی جا رہی ہیں۔ فرما دیا عبداللہ کدھروں ہے آجا میں تیجے رج کے ویکھے آئی نہیں دنے بھی رو دیا رات بھی رو دیا نلے آبازہ مار دیا میاں محمد بشر احمد اللہ علیہ اسے بھی چھوڑے درنگ پیش فرمایا تے آ فرما دے میں دنیا دادی تے اسیاں مارے در دے اف نہیں کر دے تر جاؤنے محبوب جنا دے اُنہ جیوں دے اِنہ عمر دے میاں با فرما دینے کپڑا پھٹے پہ اتر پار لگے دل پھٹے کی سینہ سجنہ باج محمد بخشا کی مرنا کی جینا۔ سیدہ
آمینہ دن بھی روندیا رات بھی روندیا نے نوجوانوں رجب دے مہینے دی جمعے دی رات نبی کریم دے دادا جی نے روندیا بیخ لے آؤ ادھی رات ویلے روندیا کعبے چھے آگئے کعبے جا کے عرض کر دینے کعبے والے آؤ میرے تسا پترہ جو لاڈلہ عبداللہ ٹر گیا عرض کی دیا اللہ میں بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا مولا آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کی دیا اللہ آمینہ نے کا پتر دے دے او دیا بھی اکھیاں چھڑی آئے ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائیں نوجوانوں کعبے چھے آواز آئی عبدالمطلب رونا تو تے دعا دلان دا سکون پیا مگنا ہے اسایا آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے گا ادھر نبی کریم دے دادا جی دعا پہ کر دینے ادھر سیدہ آمینہ فرما دیا انہیں ادھی رات ویلے روندی ہی میری اکھ لگ گئی میرے خواب دے اندر ایک بابا حسین آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا میاں صاحب فرما دینے لگیاں بالے چپ نہیں کرے دے تے دئیے لکھ دلا سے ٹر گئے یار پچھوڑا پا کے ان جائیے کیڑے پاس سے سیدہ آمینہ فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر میں تینوں مبارک دینا فرما دیا بابا جدے سرزہ سائیں ٹر جائیں انہوں کہا دیا مبارکہ بابا کہنے لگا بیٹی آمینہ میں تینوں مبارک دینا محمدی ماں بننے والی ہیں سیدہ آمینہ فرما دیا بابا ٹریا میں پوچھنی آوے بابا تسی کون فرمایا بیٹی پہچانے نہیں لے بابا میں نہیں پہچانے فرمایا بیٹی دیا نل بیخ لائے لوکی میں نو آدم آنکھ دینے سیدہ آمینہ فرما دیا بابا تے ٹر گیا میں سویرے اٹھنی بڑا عجیب منظر پہ بیخنی فرما دیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے تے پھرنی تیڑا پتھر میرے قدموں دے تھلے آن گئے فرما دیا میں نو چپ دائی نہیں میں قدم رکھنی پتھر پگل کے موم بن جاندہ سیدہ آمینہ حیران ہو کے فرما دیا نے اور یہ آج پتھرانوں کی ہو گیا ایک نکا جیا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے محمد آلین دے پڑیاں پڑیاں پگل جانا جنہوں سمجھ آ رہی ہے وہ بولے سبحان اللہ بھئی ویڈیو بن رہی ہے آپ ایکھو سامنے مدینہ ویڈیو والے آئے نے جان لگے سارے اپنے موبائلے چو ہونی انہاں کو تقریر کروا لیا جائے بیٹھ جاؤ ٹھیک تانوں اوریجنل انشاءاللہ ریکارڈنگ مل جائے گی بیٹھ جاؤ میرا بیٹا تقریر سن کے نا تے انہوں دل چ جگہ دے کے جایا جے سبحان اللہ کہہ کے لنگر کھا کے نعرے لگا کے نہیں صرف جانا جدو گھر جاؤ نا تے اپنے دل چ آلے چ جھاتی مار کے ویکھیا جے میرے دل وچ کدھر کوئی خالی جگہ تے نہیں تے جے دل دے آلے وچ محمد عربی دے عشق دا چراغ جلدا ہویا پھر سمجھیا جے کہ مافت آمد دا مول پہ گیا رے لہذا میں چانا خالی نہ جایا جے حاجی اقبال صاحب نے اتنا افراد نو بلایا اخراجات کی تے کیوں کہ میرے والدان دی بخشش ہو جائے اسی بھی کچھ آیا تے لے کے جائیے نا اسی خالی نہ جائیے اسی اپنے دلہ بچ کو راہ عمل لے کے جائیے حضور دی میلادی محفل سن کے ختم پاک وچ آیا جان والے ٹر گئے اگر سانو سبق دے کے گئے نے کہ اسی ٹر چلے ہن تو ہاڈی واری ہے ہن تو ہاڈے چ کسے دی واری ہے لہذا ہن کوئی اپنی زندگی چ جے عمل کما کے جایا جے کہ قبر چ جا کے محمد عربی دے سامنے جاندیاں شرمندگی نہ ہو جاوے سید آمینہ فرما دیا کہ پتھر بول کے کہنے لگے آمینہ محمد آلین دے بڑے بڑے پگل جان گے یہ اجازت ہوئے تے میں دساں پھر لوگ کی میں پگلے بے مرشدے نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ
یقین کریا جے نہ گلاں تے سبحان اللہ کہنا ہر بندے دے واسطے روگ نہیں ہوندا سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد وڈے نہیں ہوندے بڑے لوگاں دے دل وڈے ہوندے نے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے بے عشق محمد دیاں لہراں ہون سونے دا نا جے سبحان اللہ یا اپنی کلا دی جدے جدے جل عشق رسول دی لہرے ہو بولے سبحان اللہ ایک دن نا میرے نبی طواف کعبہ کر رہے فتح مکہ دا دہاڑا 10,000 صحابہ نبی کریم نے طواف کعبہ کر رہے علامہ صاحب کی بلا ایک نوجوان کافران دا جدہ نام فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ محمد اج طواف کر رہے تے رش بڑا تے ہوئے نا تے محمد نو قتل نہ کر دے وہاں وہ خنجر لے کے طواف کردہ جدو میرے نبی دے قریب آیا نا اس طرح کر کے حملہ کرن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی ہاں میں کیڑا رنگ پیش کر رہا اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں جدو میرے نبی دی نگاہ پہ نا دے چہرے تے کیڑا رنگ دیواں یار ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے جدو میرے کریم دی نگاہ دے چہرے تے پئی تو دا رنگ اڑ گیا تے جسم کپ کپاریا خنجر گر گیا مسکرا کے حضور نے فرما فضالہ پتر کدھر کہہ لگا جی میں تے اللہ اللہ پیا کردہ سا آجی میں تے لبیک اللہم لبیک تلبیہ پیا پڑھدا سا حضور نے تے سینے تے ہاتھ رکھ کے نا تے مسکرا کے فرما فضالہ میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندا ہی ہوئے جڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے وے اتنا فرما کے حضور نے ید اللہ والا ہاتھ رکھیا فضالہ بن عمیر کہندا بھی نہیں جی لگے جی میں کفر نکلدا جا رہا ایمان پڑھدا جا رہا قدم پڑھ کے کہنے لگا سونیا کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے چوں نکلیا نوجوانوں جڑے ویلے جھومدا لگا جا رہا علماء فرماتے نے کعبے دے سامنے گلی ہے اس گلی چ کے عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں ویکھن واسطے گلی دے چکر لگاندا ہے پر اج جدوں کلمہ پڑھ کے نکلیا سامنے تے عورت آ رہی فضالہ نے گاما جھکا کے گزر گیا عورت وہاں دے کے کہنے لگی بے فضالہ اگے بیٹھن نو ترس جا رہے ہیں اج ویکھدا ہی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینو کی ویکھا میں محمد ویکھا پتہ چلیا پتھرا نے ہمیں نہیں آکھیا آمینہ آیا جتی اسی پہ پگلنے آؤ محمد اولین دے بڑیاں بڑیاں پگل جانا ہے میاں دا فرماتے نے کالے کنڈل ازلیف مہید جال جلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا سیدہ آمینہ فرما دیا عجیب منظر ویکھنی آؤ آپ فرما دیا نے انہوں نے پتھر سلامہ کر دینے فرما دیا ایک دن میں گلی چو گزر رہی ہوں سامنے جانوراں دا اجڑ آ رہا میرے بلوے کے جانوراں نے رستہ بنا دیتا جڑا جانور رستہ نہیں بنا دا دوسرے جانور دھکا دے کے کہندے نے ہٹ جا انہوں راہ دے دے محمد ماں پیوں دی السلام علیکم یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے یار لوگ کہندے 40 سال وحی نہ آئی تے نبی نو پتہ نہیں سی میں نبی ہاں وہ جلیا تو نبی دی گل کرنا ہے تے پتھرہ نو پتہ نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتہ میں نبی ہاں تے جانور بول دے تے پتھر بول دے یہ اجازت ہوئے تے گل سنا ہی دے ماں اجے میں شروع ہویا یاد رکھیا جے پتہ میں نے تو انہوں پوکھ لگی لنگر کھانا تو ساں اچھا جیڑا حضور دے لنگر تے پلیا او بولے سبحان اللہ کوئی سیرت نگار ایسا نہیں جنہیں اے حدیث پاک اپنی کتاب دی زینت نہ بنائی ہوئے کوئی بھی سیرت نگار میں الحمدللہ سینکڑوں کتاباں دے نام لواں تو اے حدیث پاک ہر کتاب جو موجود ہے نبی کریم ایک دن مدینہ دی سیر کر دے باہر نکلے
جنگل چ گزرے تھے اچانک میرے نبی دے کنا چ نا بڑی ہلکی ہلکی کسی دی دردناک آواز آ رہی ہے یا رسول اللہ یا بولیا جو یار نبی تے ہر سان اللہ کے امتی تے امتی نہیں ہر سان اللہ یا رسول اللہ کہہ سکتا اسی تے حق جی نہیں کر سکتے نبی دے کبار امتی کہن دا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ میرے نبی دائیں بائیں دیکھ رہے کون پہ پکار دے یہ سیالکوٹ دی پنجابی زبان چو ترجمہ کران حاج صاحب کملی والے دے کرنا چاہیے آواز آیا آ رہی نے سناواں کی درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کملی والے آواز بلکہ کون دے درد نہ پکار دے جھاڑی دے پیچھے جا کے بیٹھے آئے اے پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ہے اس ہرنی دا پیر پھندے سے پھسے آئے نالے پیر والی اشارہ کر دیئے نالے کہہ دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کملی والے قریب آکے فرما کیوں بھی پکارنی ہے عرض کر دیئے کملی والے آج تین دن گزرے کہ یہودی نے پھندا لگایا پھنس کے بیٹھی آؤ سنے آج آزادی دے دے میں فرمایا میں تے آزاد کر دے وہاں یہودی نے پوچھنا میرا شکار کتے گیا عرض کر دیئے مازاؤ دینے نہ بالے آؤ اور سامنے پہاڑ ہے او دے بچ غار ہے او دے چھ میرے دو چھوٹے چھوٹے بچے نے آج تین دن گزرے بچے ماں دا دودھ نہیں پیتا سنے آج آزادی دے دے میں وعدہ کرنی بچے نو دودھ پلا کے شام دے پہلے آ جاواں گی میرے نبی نے ہرنی دا پیر کھولے آؤ فرمایا جلدی جا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گیا ہرنی چھلا کا مار دی لگی جا رہی ادھر یہودی آیا کہنے لگا محمد میرا شکار کتے ہی فرمایا او لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا ہی فرمایا صبر کر شام تو پہلے آ جائے گی کہنے لگا پھلیا جو نکلے شکار کدے واپس نہیں آئے فرمایا نبی نل وعدہ کر کے گئی ہے ادھر ہرنی جڑ بلے گاؤں تے دروازے سے پہنچی بچیاں نے اپنی ماں نے جب ہمارے آؤ کہنے لگی میں جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگی اماں تین دن دے بعد آئی ہیں پھر جان دیا گلاں پہ کرنی ہے کہنے لگی میں نبی نال وعدہ کر کے آئی ہوں بچے کہنے لگی اماں پھر اساں بھی دودھ نہیں پینا اساں نبی بیکھنا ہے ہرنی اپنے بچے لے کے آ رہی ادھر سورج ڈبدا جا رہا یہودی کہنے لگا محمد آوے سورج ڈب گیا آئی فرمایا آوے ہرنی بھی آ گئی ہرنی آ کے میرے نبی دے قدموں تھے بوسا دیتا نبی کریم نے قدم اٹھائے ہرنی نے پھندے سے پیر رکھے آؤ یہودی دیاں بین کے چیخوں نکل گئی آؤ ہرنی دا پیر کھول کے کہنے لگا کملی والی آج پتہ چلے ہیں تو انسانہ دا ہی نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کیتا ہرنی اپنے بچے لے کے جا رہی قدم پڑھ کے کہنے لگا سونے انہوں تے میں آزاد کیتا ہے جاندہ جاندہ کلمہ پڑھا منوں دو دخت آزاد کرائی ایویں نہیں جانور سیدہ آمنہ نو سلامیاں کر دے
پتہ سی نا سارے اندر رسول آ رہے اے جانوراں کا بھی رسول آ رہے نوجوانوں میں بس 12 ربیع الاول دی رات آئی نا تے نبی کریم دی امی جان فرما دیا نے اس رات حضور دے دادا جی کعبے دی دیوار بنا رہے تے میں گھر وچ کلی ہاں آپ فرما دیا میں رو کے عرض کی تھی یا اللہ دنیا دی عام عورت بھی ہوے بچے دی ولادت ویلے خدمت لئی کوئی آ جاندا ہے یا اللہ میں تیرے نبی دی ماں اج میری خدمت لئی کوئی نہیں فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اونچے لمبے کر دیا عورتیں اندر آئیاں میں پوچھنیاں نہیں کون سارے تو وڈیری کہن لگی میں نہ روئینا میں آدم دی بیوی حوا آئیاں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا مال تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ مال چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرات ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں سیدہ آمینہ فرما دیا او عورتہ میرے ارد گرد بیٹھ گئیاں تے کملی والا نور خدا بن کے میری گودی چے آ گیا نوجوانوں اج کسے دا پتر قرآن حفظ کر لوے وہ سارے محلے چ مٹھائیاں بن دیں کہندا میرے پتر دے سینے جو قرآن ہے 3 سالہ چ میرے پتر نے قرآن حفظ کیتا نبی کریم نے فرمایا جدا پتر قرآن حفظ کر جائے او دے سر تے اللہ قیامت نو انج دے نور دے تاج پاوے گا کہ نبی وے کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرمائے گا گروہ انبیاء اے نبی نہیں یہ حافظ قرآن دے ماں باپ نے ساڈا پتر قرآن حفظ کرے سانو تے رب نور دے تاج پاوے او ماں نو رب کیڑیاں شاناں دے گا جدے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہیا جدے سینے تے قرآن نازل ہوے سیدہ آمینہ فرما دیا پھر کملی والا آیا تے آپ فرما دیا نے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تم اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا نوجوانوں کملی والے ماں دی گودی چ آئے ان یاد اماں حلیمہ لے گئی 4.5 سال میرے نبی اماں حلیمہ دے بڑے پل کے آئے جدوں حلیمہ پال کے سیدہ آمینہ نو دے گئی نبی کریم دی 6 سال دی عمر ہوئی ایک دن میرے آقا اپنی امی دے نال نان کے مدینہ طیبہ آئے مدینہ 1.5 مہینہ رہ کے جدوں واپس مکے والے جا رہے اچانک پہاڑی تھی آ کے سیدہ آمینہ نو اتنا شدید بخار آیا کہ نبی پاک دی نکی جی گودی ہی ہے 6 سال دی میرے نبی دی عمر مبارک ہے ماں دا سر نبی دی گودی وچ ہے ماں نو بخار نال غشی تے دورے آ رہے سیدہ آمینہ بے ہوش ہو رہی نوجوانوں سیرت نگار لکھ دینے ادھر نبی دی ماں دا آخری ویلا آیا جب نبی دی عمر اج 6 سال ہے موت جان دا ویلا آ گیا ام امن میرے نبی دے گھر دی پالن والی فرما دیا میں ویکھیا نبی دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے سرکار اپنی ماں دیاں زلفاں تے ہاتھ پھیر دینے نالے کہندے نے اماں اکھاں کھول تیرا محمد پیا روندا اٹھے اماں مینوں سینے نال لا لے اچانک سیدہ آمینہ نے اکھیاں کھولیاں تیرے نبی دی ماں دا آخری ویلا آیا نبی کریم دی ماں نے اٹھ کے سینے نال لایا تے رو کے فرما دیا میں سونے آیا جاؤ تے جاندی واری ماں کل لوری لے لے تینوں حلیمہ بھی لوریاں دتیاں نے تینوں شیمہ بھی لوریاں دتیاں نے تینوں ام ایمن بھی لوریاں دینیاں نے آجا جاندی واری ماں کل لوری لے لے سیدہ آمینہ نبی نو گودی چ رکھے آؤ
کدے متھا چمدیاں نے کدے رخسار چمدیاں نے کدے نبی دے لب چمدیاں نے نال رو کے فرماندیاں نے یا اللہ میں ٹر چلی اے ام ایمن میرے پتر دا خیال رکھنا نی جنہ دیاں ماواں بچپن چھڑ جاندیاں نے اولادا نکراں چ بہ کے روندیاں نے او دھیاں دیواراں نہ لگ کے روندیاں نے سیدہ آمینہ نے کملی والا ام ایمن دی گودی چ رکھیا فرماندیاں نہیں ام ایمن میں ٹر چلی میرا محمد روبے نا ادا باپ کو نہیں اج ماں بھی ٹر چلی اے رویا میری قبر ضرور طرف جائے گی سیدہ آمینہ روئی جا رہی آسمان بل میں کہ عربی دے شیر پڑھ دیاں نے فرما دیا دنیا والے ہر نوی چیز نے پرانے آئے ہو جانا ہے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے نیا آمینہ مر کے بھی زندہ روانگی میں امن کہن لگی آمینہ دس تو کی میں زندہ رویں گی فرما دیا نے بولی تو حرام نہ ایڈا پاک پتر جم کے چلیاں جدو تک ایڈا ذکر جاری رہے گا میں آمینہ بھی جندی روانگی اچانک آخری ہچکی آئی کہ نبی دی ماں دا پہاڑ دی چوٹی تے انتقال ہویا ان لوگوں مرنا سارے آنے میں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دا باپ نہ مر جائے نبی کعبہ دی قسم ہے اماں ایڈی کائنات دی شفیق ہستی ہے کہ بچہ گرمیاں دی دوپہر ویلے ستا ہوئے کہ ماں اپنا گندہ تے پھٹیاں جا دوپٹا پتر تے دے دے بے تے بچے نو اج لگ دائیں جنہیں خدا دی رحمت چھان کر دیتی ہے کہ باپ ایڈی شفیق ہستی ہے جدو سویرے کمت جاندے ہو تے بچے کہندنے بابا میرے لئے شام کو پھلا چیز لے کے آنا جدو شام نو باپ کرے آوے بچے باپ دے چیڑے بل نہیں ویخ دے بچے باپ دے ہتھا بل ویخ دے میرا بابا کھی لگے آیا او جیتا باپ ہوئے ہوتے ویخ لے تیڑا ہوئے یتیموں کی دے ہتھا بل ویکھے او کنو یاکھے میرے لی چیز لگے آمیں میں دے اکثر کیا کرنا کہ باپ اپنے جوتے ہون اج لگ دے جی میں بازار دے سارے کھلو نہیں میرے جدے تے ہاتھ رکھیا مل جاوے گا یا محمد بخشی دی روح تڑپ گئی کہ آپ فرماندے نے باغاں دے وچ ہریل لوٹا پھر ڈالی ڈالی او جنہ باغاں دے مر جن مالی پھر دبیونا دا باقلی اے ماں مرے دے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا ویلا تے باپ مرے تے محمد بخشا اے مک جادا جے میلا اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے باوا باجے محمد بخشا کون کرے رکھوالی نبی کریم دی ماں دا انتقال ہویا کملی والے اپنے ہتھاں دے نال نکے نکے پتھر اٹھا کے ماں دی قبر بنائی نوجوان ساری زندگی میرے نبی نے اپنی ماں تے باپ دے بغیر گزاری ایک دن صحابہ فرماتے نے عشاء دی نماز پڑھائی نبی کریم نے صحابہ بل چہرہ انور کیتا صحابہ ویکھیا نبی کریم دیاں کہ انج انجی پھرونے جی میں تسبیح ٹوٹ جاوے تسبیح دے دانے کر دینے عرض کی تھی کملی والے آپ کہ کسے تکلیف دیتی
ہوندیاں سانو دس کملی والے آ تیریاں زلفاں دے کڑلا تو پتر وار دینے آؤ سونے رونا کیوں ہے فرمایا صحابہ مینوں ماں دی یاد پئی ہوندی ہے اج مینوں ماں دی یاد آ رہی اے ماواں والے ماواں دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماواں والے رو رو آپے چپ کر جاندے میں اپنی ملت دے نوجوان میں گزارش کرنا چاہنا صاحب عرض کی تھی کملی والے کیوں روئے فرمایا ماں یاد آ رہی فرمایا صحابہ جو میرا پتہ کی دل کر دے جی سونیا فرمایا میرا دل کر دے کہ میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوں او حجرے چا میری ماں آمینہ بیٹھی ہو گئے فرمایا میں نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ لواں تے اچانک میری امی دی آواز آوے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میرا دل کردہ کدے میری ماں دی آواز آوے تے میں اپنے رب دی نماز چھوڑ کے تے ماں دی گل سن کے آواں میں تینوں میرے نبی نے دسیا کہ تیری ماں بلاوے تو تے سیدھے منہ نہیں نہ بولدا اج ماں بلاوے نا پتر گل سنتے پتر کہندا اج ماں بولے تے بچہ کہندا اماں چپ کر تینوں نہیں پتا ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں اج ادھی رات ویلے پتر گھر آوے نا شہرداری دے اندر تے باپ پوچھے نا پتر کتھوں آیا آج دا پڑھیا لکھا پتر باپ والے جو گوری پا کے غصے نہ ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اج ماما روندیاں تے باپ کو لاؤ دے تو ہاڈا تے شاید نہ گلاں نہ واسطہ نہ ہوے میرا تے پیندا نا جدوں مائیاں مینوں آ کے کہندیاں حافظ جی مینوں تعویذ لکھ دیو میں پوچھنا اماں جی کادے واسطے تے کہندیاں حافظ جی میرا پتر مینوں بلاندا نہیں اس ویلے کلیجہ پھٹ جاندا او ماں جی نے اپنے جگر دا خون دے کے تینوں پلا کے تے پالے اج تونوں بلاندا ہی نہیں اج ماں بلاوے تے پتر ہوں کر کے بولے پر جے ماں دی قدر تے ماں دی بولی دی قدر پوچھنی ہے تے پوچھ نبی کولوں فرما تیری ماں بلاوے تو تے بولتا نہیں نا فرما کدے محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میں اپنے ذوق علی گل سناوا لگا کملی والے جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا اچانک نبی کریم نے ایک دن فرمایا آؤ صحابہ ترہ مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبہ تو باہر نکل کے مشرق والے میرے نبی نے چہرہ انور کیتا اپنی قمیص تے بٹن کھولے اس طرح اپنے سینے تو کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس میرے نبی لے رہے صحابہ بیخ دے رہے اگلے دن پھر اسے مقام تے حضور کھلو کے مشرق وال چہرہ سینے تو کپڑا ہٹایا لمبے سانس تیسرے دن پھر اسے مقام تے کھلو کے مشرق وال چہرہ انور چہرے تے اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس میرے نبی لے رہے تیسرے دن تے نار آ گیا تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کملی والے ادھر کی ہے یا رسول اللہ نبی کریم نے فرمایا انی لا اجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا صحابہ ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دے شہر چک محمد دا دیوانہ وسدا ہے اتھے آ کے کھلواں تے مینوں رحمان دی خوشبو آندی ہے آسان پنجابی زبان چاکھاں تے میرے نبی فرمایا صحابہ اتھے آ کے کھلواں مینوں عاشق ولو ٹھنڈیاں ہواواں آندیاں نے ان صحابہ نو خیال آیا کملی والیا پتر تے تواڈے پیچھے اساں قربان کیتے تن من دھاندیاں قربانیاں اساں لگائیاں مکہ چھڑ کے مدینے جائیداداں چھڑ کے اسی آ گئے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے سونیا مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہیں عرض کی تھی یا رسول اللہ کون ہے کالیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے او دے دن رودے چ گزر دے نے اونٹ چار تے یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والا اور نشانی کی ہے فرمایا صحابہ
او تے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کی تھی یا اللہ مینوں شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنوں جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دین عرض کی تھی کملی والے ایڈا ہی عاشق مدینے کیوں نہیں آندا فرمایا او دی ماں بڑی بیمار نبی نہیں میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا عرض کی تھی سونے او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی عرض کی تھی کملی والے آپ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک نشانی کیویں کن کے دس دے ہو فرمایا صحابہ آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نو کرچ ویجا مدینے خبر ہو جاندی ایک نوجوانوں ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر یمن چ خواجہ ویسے کرنی اونٹ چار کے گھرے ہوندے نہیں تے روز آ کے ماں دے قدم پھڑ کے عرض کر دنے اماں اجازت ہوے مدینے نبی وے خواں اما روز کہندی ہے پترا میری کلی اولاد تو ٹر گیو میں مر گئی مینوں کون سنبھالے گا ایسا ماں دا فرما بردار روزی چپ کر جاندا ہے ایک دن اونٹ چار کے گھرے آئے تے آ کے عرض کیتی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا اما جشک دا بھامبڑ بڑھاتے ہیں اج اجازت دے دے مدینے نبی وے خامال او نوجوانوں پتر تے نہ فرماؤن بھی ہون تے ماما نو سونے لگے دینے جیڑا ہو بھئی فرما بردار اور روندا نہ ویکھیا گیا تے ماں کہن لگی وے او ویس رونا تے جا نبی ویکھیا کوئی ماں دی قدر پوچھے تے او ویسے کرنی نو پوچھے اج دا پتر تے بازار جاوے ماں پیو نو دس کے نہیں جاندا انہیں ویکھن نبی نو جانا ہے پوچھدا ماں کولوں ویکھن نبی جانا ہے پوچھدا ماں کولوں اما اجازت ہوے تے نبی ویکھاواں ماں کہہ لگی جا پتر ویکھیا اٹھ کے دوڑے تے ماں کہہ لگی وے پتر ویس ذرا ٹھہری میں نبی نہیں اکھاں تو تے میں سنیا چار پیر مدینے جاندیاں تے چار ہوندیاں لگدے نے اٹھاں پیراں دا ویلا دینیاں دوڑدا جاویں تے دوڑدا آویں کہ نبی مل پے تے ویکھاویں تے نہ ملے تے اڈیکھی نہ ذرا جلدی آ جائے دھیان رکھی پیچھے ماں بھی اڈیکھا کر دیا نوجوانوں میں بس اختتامی الفاظ بول رہا ہوں ادھر ماں اجازت دیتی خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا بھر کے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے یمن چ ٹرن لگے تے رو کے ماں دے قدم پھڑ لیتے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دیتے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری مل جاوے ادھر خواجہ بیس ٹرن لگے یمن چھوتے ادھر مدینے اما عائشہ فرما دیا حضور حجرے جو باہر نکل گئے دربارے چ جا کے نبی کریم نے مڑ کے بے کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیاں تو میرا ایک مہمان آوے گا وہ آوے تھونو جاننا دیمیوں منو ویکھن آ لیا ماں بھی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا اتنا حضور فرما کے باہر چلے گئے ادھر خواجہ بیسے کرنی دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے عرض کی تھی کملی والے تیرا ویس پہ آئی دوڑ دوڑ کے پیران چی چھالے پہ گئے اونٹ کی کھلدہ لباس پھٹ گیا والا وچ دوڑ پہ گئی جدو مدینہ دیاں دیوارہ نظر آئیاں کہ جب پھیم دیوارہ نو مار کے رون دینے اے میرے نبی دا شہر ہے آؤ کے مدینہ دی مٹی نو بوسے دیں دینے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نے دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے عرض کی تھی اماں جی کچھ ہوا تے دلسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اماں عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن چو نبی دا اویس ہے ذرا سرکار نو باہر بھیجے آجے میں نبی نو دیکھنے آیا اماں عائشہ فرما دیا بے آؤ نبالے آؤ بے سرکار دے گھر کوئی نہیں
خواجہ ویس دی چیخ نکل گئی، عرض کیتی یا اللہ ساری زندگی اڈیکاں کردا رہا ہوں، جاواں گا نبی ویس کے آواں گا، سنیا کیڑی غلطی ہو گئی، اج میری حاضری کیوں نہیں قبول ہوئی؟ اما عائشہ فرماندیاں بے رونا، مسجد نبی چ بیٹھ جاؤ، تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے، عرض کیتی اما اڈیکاں کیویں پیچھے ماں بھی اڈیکاں کر دی ہے؟ خواجہ اویس نے عرض کیتی اما جی نبی تے نہیں ملے، ذرا پردے چ ہو جاؤ، میں جاندی باری او ویڑا ہی ویکھ جاواں جتے میرا مہی بسدا ہے۔ اما عائشہ فرماندیاں میں پردے چ ہو گئی، اندر ایک بکھریا بالا بالا آیا، او دے بالاں وچ ڈوڑ ہے، پیراں وچ چھالے نے، اونٹ دی کھل دا پھٹیاں لباس، آ کے نبی دے بیڑے دیاں دیواراں چمدا مٹی چمدا ہے۔ اما عائشہ فرماندیاں دی حالت ویکھ کے میں بھی رون لگ پئی، روندا روندا باہر نکلیا، دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا تے کہن لگا کملی بالیا بڑی دور تیرا دیوانہ بسدا ہی، ملن آیا سٹر چلیا، سنیا میں کچھ نہیں منگدا، ایک کوئی عرض کرے چلیا، جب قیامت دا دیہڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں، وچ میری بھی گنتی کر لیں، میری گنتی کر لیں۔ اب بادشاہ فرمادیاں نے او تے ٹر گیا، تھوڑی دیر گزری سرکار اندر آگئے تے نبی کریم جو حجرے چ بیٹھ کے فرماون لگے عائشہ کوئی آیا سی؟ اما عائشہ رو رہی ہیں، عرض کر دیا سونیا تیرا کوئی اویس آیا سی؟ میرے نبی فرمایا عائشہ کیویں دا سی؟ عرض کیتی سونیا پیراں چ چھالے تے بالاں وچ دھوڑ، اونٹ دی کھل دا پھٹیا لباس، یا رسول اللہ لگدا کدھروں دوروں ہی آیا سی، کملی والا کو درویش آیا سی۔ میرے نبی رو پے تے رو کے فرمایا واہ یا ہونے والے آپ ٹر گئے، خوشبو محمد دے ویڑے چھڑ گئے۔ میرے نبی باہر آ کے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ۔ صحابہ بڑا دوڑے، مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے۔ مسرور والے ہو اج شام نہ پئی تے اویس گھر پہنچ گئے، نبی نے ماں دروازہ کھلن دی آواز سنی تے اما کہنے لگی بے اویس آ گئے ہیں، دکھ نال بولے ہی نہ گیا۔ اما کہنے لگی بے نبی ویس آیا ہے، رو کے ماں دے قدم پھڑ کے عرض کیتی اما لگدا روندیاں ہی مر جانا ہے۔ اما کہنے لگی وے ہویا کیا؟ عرض کیتی اما کملی والے گھر نہیں ملے ہیں۔ ماں کہنے لگی وے تھوڑی دیر اڈیک لیندو۔ عرض کیتی اما اڈیکیا نہیں کدھر ماں طبیعت بنایا جاواں۔ اما نے قدمہ تو پڑھ کے سینے نال لایا تے ماں کہنے لگی وے رونا جے تو ماں دا ایڈا فرما بردار ہے، چپ کر ماں دعا دین دیئے، ماں دی خدمت کری جا تے جا تین ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا، نبی تیریاں گلاں کرے۔ نبی کریم علیہ السلام ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے، ایک سونا جا نوجوان میرے نبی ویکھیا، ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماتے ہیں کہ وہ اپنے چہرے تے نقاب تے پردہ رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ لکھتے ہیں کہ ایڈا سونا سی کہ او دے قبیلے دی عورتاں دروازے پیچھے چھپ کے او دا رستہ اڈیک دیاں سن، اتنا سونا۔ نبی پاک نے فرمایا جنہیں جبریل نو ویکھنا ہوئے او دا یا قلبی دی صورت ویکھ لوے، اے دی شکل جبریل نال ملدی ہے، ایڈا سونا نام او دا دہیا قلبی۔ او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا، انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گیا۔ رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ویکھیا تے دہیا قلبی پھر رو رہے، حضور فرمایا رونا کیوں ہے؟ عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ایک گناہ انجدہ کیتا اللہ نے میں نے او نہیں معاف کرنا، حضور فرمایا او بھی سنا۔ عرض کی میں اس قبیلے دا سردار ہاں کہ یا رسول اللہ سی پتر پال لینے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے، میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر بیٹھا۔ اج بھی کئی ظالم اس طرح دن کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہون نا
تے رشتہ دار بھی آ کے کہندے نے افسوس ہوا ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. بیٹی دے تے افسوس کرنے والے تو تے کلمہ اس نبی دا پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ہے سن. اللہ نے قرآن مجید میں فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. خالق نے فرمایا میں جنوں چاہواں بیٹیاں دیواں تے جنوں چاہواں بیٹے دیواں. لوگ رب تو پتر مانگ دے بیٹی میری تے تہاڈی تے پیار رب انج کرے کہ رب نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے بیٹیاں دا ذکر پہلے کیتا. اللہ فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. خالق نے فرمایا کہ قیامت نے بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی. اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگے گا. داہیہ قلبی جدو عرض کیتی نا میں 70 بچیاں زندہ دفن کیتیاں میرے نبی انج روئے کہ اچانک جبریل آگے تے عرض کیتی یا رسول اللہ اللہ فرماندا روو نہ تینوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی یا آئندہ نہ کری. داہیہ پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا ہے. عرض کیتی ہے جب ایک گناہ یاد اللہ نے وہ نہیں معاف کرنا. حضور فرما وہ بھی سنا. عرض کیتی سونیا میرے گھر بچے دی ولادت دا ویلا سی. میں دور کسی ملک کی تجارت لئی کئی سال لے جا رہا تے اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے جدو میں دروازہ کھٹکایا نا تے ایک چھوٹی جی بچی آ کے دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے. میں پوچھا تو کون ہے. اولاداں والے ہو انہاں دھیاں نو پیواں تے بڑے مان ہوندے جے. کدے اپنے اپنے بیڑے چ غور کر کے دیکھا جے کوئی جوان بھائی اپنی بہن نو جھڑک مارے نا تے وڈیرا جے باپ تڑپ کے کہندا خبردار میری دھی نو کوئی جھڑک نہ مارے. اے تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو جے جوندا ہے. اس ویلے تیاں تے مان پیواں دی ذات تے بن جاندے. کدے غور کر کے ویکھیا جے عید دے دیہاڑے آ جانا تے اے بہناں اپنے بھائیاں کول سوٹ تے جُتی نہیں منگدیاں. اے بھابیاں تو ڈردیاں ویراں تو نہیں منگدیاں. اے وڈیرے باپ تو منگ لیندیاں. کیوں؟ انہاں بچیاں نو پتہ ہوندا کہ بھائی بہناں نو انکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کردے. انہاں دے ماں نہیں باپ ہوندے نے. او بچی جنے اپنا باپ اجے ویکھیا ہی نہیں انہوں اپنے باپ تے ہورے کنے کو مان سن کہ جدو داہیہ قلبی نے پوچھا نا تو کون ہے تے بچی بڑے مان نال کہن لگی میں اپنے ابو دی بیٹی ہوں اپنے بابا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کیتی یا رسول اللہ میرے لباں چوں نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں. عرض کیتی کملی والا میں نہ آکھیا بچی نے میری لتاں نوں جفا مار لے آؤ. رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں. عرض کیتی سونیا میں بچی نوں دھکا ماریا اپنی بیوی نوں پوچھیا کون ہے. اودی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دیا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان. عرض کیتی کملی والا بچی دی صورت میرے نال مل دی ہے. ایڈی پیاری بچی میرے خون نے کھولا ماریا. دل کیتا اپنی بیٹی نو سینے نہ لگا لوا. پھر خیال آیا لوگاں آکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھیا. اپنی بیوی نو آکھے نو تیار کر میں دفن کرے آواں. کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے. عرض کیتی سونیا میری بیوی نے پیر پھڑ لے تے کہن لگی دایا مرینا اے دن ماں مر جائے گی. عرض کیتی سونیا بیوی نو دھکا ماریا اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہا ہوں. او بیٹی راہ چ میرا منہ چمدی ہے مینوں پیار کر دی ہے نال کہندی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں. جب لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہے نے تے بابا میں تینوں بڑا یاد کردی رہی ہوں تے بابا آگے مینوں کھلونے لے دے
بابا آجا نان کے چلنے بابا مینوں کپڑے لے دے عرض کی تھی سونے میں بچی نل بول دئی نہیں عرض کی تھی کملی والے جنگل آیا میں بچی نو دپے بٹھا کے دی قبر پہ کھود نہ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیا مینوں پانی پلاندی ہے نالے کہندی بابا چھاویں آ جا بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے باقی کمیں آ کے کل کر لواں گے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں پیاں والے اج بھی ادھی رات ویلے باپ کرے آوے اج بھی پتر سو جاوے اج بھی دھیاں پیواں دیاں رواں اڈیک دیاں نے اج بھی کدے باپ کرے آوے پتر کدے باپ دے سینے نہیں لگ دے اج بھی دھیاں دوڑ کے پیواں نو جپے مار لیندیاں نے عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مینوں قبر چ دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئیاں سونے میں مٹی پاندا رہا انہیں نکھے نکھے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مری نا میں تے تیریاں راواں ویکھدی رہی تے بابا مری نا میں جوڑے نہیں منگدی بابا مری نا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی وے بابا مری نا میں ایکو جوڑے تو زندگی گزار دیواں گی عرض کی تھی سونیا میں بچی دے ول ویکھدا ہی نہیں مٹی پاندا رہیا نکھے نکھے ہاتھ جوڑ دی رہی کملی والے میری راتاں دی نیند مک گئی میرے دناں دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹ نہ کنا چوں دیاں بابا بابا دیاں بازائیں ہوندیاں نے عرض کیتی سونے او بچی نے نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا اے بھی نہیں کہدی ماری نا تیری بیٹیاں مار جا پر جاندی وار دس جا میرا قصور کی عرض کی تھی سونیا ترسنا آیا بچی جڑے والے دفنے ہوں لگی انہیں آسمان بلوے کے آؤ کہن لگی نیلی چھد والے انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانے کہن لگی بے آنا والے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نے عرض کی تھی سونیا بچی دفنے آ گئی اے دھیاں لئی پردیس ویبابل تے پتران لئی جاگیران چپ رہنا کچھ نہ کہنا دھیاں دھیاں تقدیران عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا انار ہے سرکار بھی داڑھی مبارک اتھروان نال ترے ہو گئی مسجد نبی دی دیواراں چوں پانی نکل آیا صحابہ گاڑا مار کے رو رہے صحابہ نے فرمایا دہیا چپ کر جا کیوں پیا نبی نور اللہ نہ میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڈی کہاں کر دی پھر گئی داہیہ قلبی نے دوسری باری گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے نبی فرمایا سنو بیٹیاں نال پیار نہ کرنے والے ہو حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے بے تین بیٹیاں دے بے یا دو بہنہ دے بے نبی پاک نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی اللہ رب العزت دی بارگاہ وچ دعائے رسول محتشم دا صدقہ
اللہ حاجی محمد اقبال صاحب دے والدین دی انہاں دے بھائی دی بخشش فرمائے اسی جتنے حاضران اللہ ساڈے مرحومین دی بھی بخشش فرمائے اس محفل مبارکہ نو رب تعالیٰ ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین الہی جو بھی کلمات طیبہ تلاوت کیتے گئے قرآن مجید دی تلاوت نعت خوانی بیان لنگر دے اہتمام تمام احباب نے جو بھی کلمات پڑھے تیری بارگاہ ربوبیت دے اندر سارا کچھ پیش کرنے نبی کریم دے توسل پیش کرنے قبول فرما نبی کریم علیہ السلام دی بارگاہ بے کس پناہ دے اندر عاجزانہ غلامانہ یتیمانہ ہدیتاً تحفتاً پیش کرنے یا رسول اللہ اپنے غلامہ دی طرفوں تحفہ قبول فرماؤ الہی تمام ارواح مقدسات دی بارگاہ درجہ پیش کرنے تو بعد جناب حاجی محمد اقبال صاحب دے والدین مرحومین حاجی محمد شریف صاحب حاجی سرفراز صاحب الہی اور دیگر انہاں دے جتنے بھی عزیز و اقربا دنیا فانی چھوڑ کے دار بقا چ داخل ہیں الہی تمام دی ارواح نو دا ثواب پیش کرنے حضور دا صدقہ قبول فرما کے بلندی کے درجات فرما اسی جتنے حاضراں ساڈے جتنے بھی خویش و اقربا اس دنیا فانی چھوڑ کے دار بقا چلے گئے انہاں دی ارواح نو دا ثواب پیش کرنے قبول فرما نبی کریم علیہ السلام دی جمیع امت مرحومہ نو پیش کرنے مولا قبول فرما اے بار الہا انہاں دے مرحومین دیاں انہاں دے والدین دیاں زندگی دیاں نیکیاں قبول فرما کے اپنے محبوب دے ماں پیاں دا صدقہ اجر کثیر عطا فرما زندگی تے تمام صغیرہ کبیرہ گناہ حقوق اللہ حقوق العبادی و کوتاہیاں معاف فرما جنہاں دے والدین زندہ نے الہی انہاں سے تو عافیت والی زندگی تے اولاداں نو ادب دی توفیق عنایت فرما تے جنہاں دے والدین چلے گئے انہاں دیاں قبراں نو منور فرما حاج محمد اقبال صاحب انہاں دے بچیاں نو انہاں دے عزیز و اقربا دوست احباب جتنے بھی تشریف لے کے آئے الہی تمام دے کاروبار مال جان صحت عمر عمل رزق کمائیاں چ برکت عطا فرما نبی کریم علیہ السلام دا صدقہ انہاں دے بھائی بیمار ہیں الہی نبی کریم دا صدقہ صحتیابی نصیب فرما جناب حاجی محمد لیاقت صاحب میرے سامنے تشریف فرمانے اے بھی حاجی صاحب دے عزیز دوست نے الہی انہاں نے بھی صحت کاملہ نصیب فرما نبی کریم دی امت دے جتنے بیمار نے تمام نو صحت کاملہ عاجلہ نافعہ نصیب فرما شریراں دے شر تو حاسدین دے حسد تو نظر بد مفسدین دے فساد تے ظالمین دے ظلم تو محفوظ فرما الہی نبی کریم علیہ السلام تے اما حلیمہ دے محل دا صدقہ انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سدا شات آباد فرما نبی کریم علیہ السلام دا صدقہ گھراں چ اتحاد اتفاق تے محبتاں دی دولت نصیب فرما نبی کریم علیہ السلام دا صدقہ الہی سانو حضور دے سجدیاں دا واسطہ پنج گانا نماز دی توفیق نصیب فرما نبی کریم دے گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری عمرہ تے حج نصیب فرما حاج صاحب قبلہ نو عمر خضری نصیب فرما انہاں دا سایہ انہاں دے اولاد انہاں دے دوست احباب انہاں دے بھائیاں دے اوتے صحت ہمیشہ سلامت فرما نبی کریم علیہ السلام دا صدقہ دن دگنی تے رات چوگنی دن 11ویں تے رات 12ویں ترقیاں نصیب فرما اپنے محبوب کریم علیہ السلام دی خصوصی توجہات نصیب فرما انہاں نے نبی کریم علیہ السلام دے ذکر پاک دی محفل نو اپنے بزرگاں دے اور مرحومین دے اصالے ثواب لئی سجایا الہی قبراں دے اندر اپنے محبوب دی زیارتاں شفاعتاں تے محبوب دی پہچان نصیب فرما قبر دے اندر اپنے انہاں دے محبوباں والا معاملہ نصیب فرما قیامت نو سانو سارے نو حضور دی شفاعت کبریٰ نصیب فرما قیامت نو نبی پاک دے جنت تھلے جگہ نصیب فرما حضور علیہ السلام دے ہتھوں حوض کوثر نصیب فرما پل صراط تے اپنے محبوب دی رحمتاں دے سہارے نصیب فرما بھائی محمد شفقت صاحب تشریف فرما سن الہی انہاں نو بھی خیر و عافیت نصیب فرما علماء کرام تشریف فرمانے انہاں دی علم و عمل فضل عزت اضافہ فرما اسی جڑیاں دعاواں لے کے آئے اپنے محبوب دی دعاواں دا صدقہ قبول فرما وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد اگر دعوت امرت کنی ور قبول منو دستو دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا